أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر. نيري آگئی قیامت تے پاٹ گیا چن. وَإِن يَرَوْا آيَةً يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ. تے جے ویکھدے نے کوئی نشانی ٹال دیندے نے تے آکھدے نے جادو اے مڈھوں تُریا آوندا. وَذَبُوا وَاتَّبَعُوا أَهْوَاءَهُمْ وَكُلُّ أَمْرٍ مُسْتَقِرٌ. تے چٹھرائیوں نے تے مگر تُرے اپنے جیاں دی چاہ دے تے ہر کام میں ٹھہرن والا اینا چٹھلانا بھی نامرادی تیک پہنچ کے کھلوے گا. وَلَقَدْ جَاءَهُمْ مِنَ الْأَنبَاءِ مَا فِيهِ مُزْدَجَر. ضرور پہنچ چکیاں نے انہاں نوں خبراں پچھلیاں قوماں دیاں جتنے نال ڈکا پی سکدا ہے سرکشی نوں. حکمت بالغۃ فما تغنی النذر. جو عقل دیاں گلاں نے پوریاں نے پھر کچھ نفع نہیں دیندے ڈران والے. تول عنہم یوم یدعو الداع الی شیء نکر. سو حبیب ہٹاؤ انہاں والوں جس دن سدے گا سدن والا ایک اوپری چیز وال یعنی حساب وال. شعن ابصارهم يخرجون من الاجداث كانهم جراد منتشر. سمیاں ہون گیاں اکھیاں انہاں دیاں نکل پین گے قبراں تو جیوں مکڑی اے کھلری ہوئی. مهطعین الى الداع يقول الكافرون هذا يوم عسر. دور دے جاندے او سدن والے وال آخدے ہوئے بیمان پائی اے دن ہے بڑا ہی اوکھا. ذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر. چٹھلا چکی ہے پہلے انہاں دے قوم نو دی پھر چوٹا آکھیو نے ساڈے بندے نو تے آکھیو نے سدائی ہے تے ڈکیا گیا ہے تبلیغ کرن تو. رَبَّهُ أَنِّي مَغْلُوبٌ فَانْتَصِرْ. پھر دعا منگی اسو اپنے رب تو پر منو ہرا دیتا ہے ہن تو بدلہ لے. فَتَحْنَا أَبْوَابَ السَّمَاءِ بِمَاءٍ مُنْهَمِرٍ. پھر کھول دیتے ہیں دروازے آسمان دے پانی دے ریڑ نال تے پاڑ کے کر دیتی اسا زمین چشمے. وجرنا الارض عيونا فالتقى الماء على امر قد قدر. تے مل گیا اے سارا پانی ایک کم لئی جو مچھیا سی. وملناه على ذات الواح ودسر. تے سوار کر لیا اساں اونوں اک تختیاں تے کلاں والی اُتے. تری باعیننا جزاء لمن کان کفر. تری اے ساڈی اکھاں دے سامنے بدلہ لین لئی اس دا جس دی قدر نہ جاتی گئی. وقد ترکناها آیۃ فہل من مدکر. تے ضرور اساں رہن دیتی او کشتی نشانی پھر پلا ہے کوئی سوچن والا. فکیف کان عذابی ونذر. دیکھ لو پھر کیا کسی میرا عذاب تے میرا ڈرانا. وقد یسرنا القرآن للذکر فہل من مدکر. تے ضرور اساں سکلا کر دیتا قرآن سمجھن لئی پھر پلا ہے کوئی سوچن والا. كذبت عاد فكيف كان عذابي ونذر. چٹھلایا عاد نے پھر کیا کو عذاب ہویا میرا تے میرا ڈرانا. انا
أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر اسا بھیجی انہاں تے ہوا شوک دی صدا رہن والی نو سدے اک دیاڑے پٹ سٹدی رہی چک چک کے لوکاں نو ينزع الناس كأنهم أعجاز نخل منقعر جيون موچھے نے کھجور دے مڈوں پٹے ہوئے كيف كان عذابي ونذر دیکھ لو پھر کیا کو ہویا میرا عذاب تے میرا ڈرانا وقد يسرنا القرآن للذكر فهل من مدكر ضرور اساں سکھلا کر دیتا قرآن سمجھ لئی پھر پلا ہے کوئی سوچن والا ذبت ثمود بالنذر چٹھلایا سمود نے ڈر سنان والیاں نو فقالوا ابشرا منا واحدا نتبعه انا اذا لفی ضلال وسعر راکھن لگے پلا ایک اکلا آدمی اساں وچوں اسی مگر تور پانگے ہو دے اسی تاں تد پہ گئے غلطی تے صدا وچ القی الذکر علیہ من بیننا بل ہوا کذاب اشر پلا اتر پئی نصیحت اس اتے اساں وچوں سگوں اور بڑا جھوٹا وڈیائی کردا سعلمون غدا من الكذاب الاشر اساں اپنے پیغمبر نو آکھیا ہونے جان لین گے پلکے کون بڑا جھوٹا وڈیائی کردا انا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر اسی بھیجاں گے اونٹنی انہاں دے ازماون نو سو اڈیک انجام انہاں دا تے صبر کر وَنَبِّئْهُمْ أَنَّ الْمَاءَ قِسْمَةٌ بَيْنَهُمْ كُلُّ شِرْبٍ مُحْتَضَرٌ خبر کر دے انہاں نوں پائی پانی ونڈیا گیا ہے انہاں وچ ہر واری پانی دیے اُتے واری والا آ پہنچے فَادَوْا صَاحِبَهُمْ فَتَعَاطَى فَعَقَر پھر آواز ماریو نے اپنے یار نوں پھر ان دلیری کیتی تے وڈ سُٹی فَكَيْفَ كَانَ عَذَابِي وَنُذُرْ پھر کیا کو ہویا میرا عذاب تے میرا ڈرانا اِنَّا أَرْسَلْنَا عَلَيْهِمْ صَيْحَةً وَاحِدَةً فَكَانُوا كَهَشِيمِ الْمُحْتَضِرِ اساں پیجی ہونا ہوتے ایک کو چیک تاں ہو گئے جیوں چورا کنگریاں دا وارا بنان والے دے وارے دا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرِ تے ضرور اساں سکھلا کر دیتا ہے قرآن سمجھن لئی پھر پلا ہے کوئی سوچن والا كَذَبَتْ قَوْمُ لُوطٍ بِالنُّذُرِ چٹھلایا لوط دی قوم نے ڈران والیاں نو إِنَّا أَرْسَلْنَا عَلَيْهِمْ حَاصِبًا إِلَّا آلَ لُوطٍ نَجَّيْنَاهُمْ بِسَحَرٍ اساں بھیجیو نا اُتے پتھراؤ ہوا پر محفوظ رہے لوط دے گھر والے نِعْمَةً مِّنْ عِندِنَا كَذَلِكَ نَجْزِي مَنْ شَكَرٍ اساں بچا دیتا انہوں نے سرگی ویلے کروں کڈ کے احسان کرن لئی اپنے کولوں اسی طرح اسی بدلہ دینے ہیں اس نو جن نے شکر کیتا وَقَدْ أَنذَرَهُمْ بَطْشَتَنَا فَتَمَارَوْا بِالنُّذُرِ اے ان ضرور ڈرائیو سو انہوں نے ساڑی پکڑ تو پھر جھگڑا پا بیٹھے او دے ڈرانے بیچے وَلَقَدْ رَاوَدُوهُ عَنْ ضَيْفِهِ فَطَمَسْنَا أَعْيُنَهُمْ فَذُوقُوا عَذَابِي وَنُذُرْ تے ضرور لینے چاہو نے اس تو مہمان اس دے پھر نیست کر دیتیاں اساں اکھیاں انہاں دیاں ہن چکھو میرا عذاب تے میرا ڈرانا وَلَقَدْ صَبَّحَهُمْ
بكرة عذاب مستقر ضرور آیا انہاں اُتے فجر سویرے اٹل عذاب ذوقوا عذابي ونذر چکھو میرا عذاب تے میرا ڈرانا وقد يسرنا القرآن للذكر فهل من مدكر ضرور اساں سکھلا کر دیتا قرآن سمجھن لئی پھر پلا ہے کوئی سوچن والا ولقد جاء آل فرعون النذر ضرور آئے فرعون دے لوکاں کو ڈران والے كَذَّبُوا بِآيَاتِنَا كُلِّهَا فَأَخَذْنَاهُمْ أَخْذَ عَزِيزٍ مُقْتَدِرٍ جھٹلائیوں نے ساڈیاں ساریاں نشانیاں پھر پھڑیا اساں انہاں نوں بڑے زورا ور بس چل دے والے دے پھڑن گیا كُفَّارُكُمْ خَيْرٌ مِنْ أُولَائِكُمْ أَمْ لَكُمْ بَرَاءَةٌ فِي الزُّبُرِ تواڈے وچ دے بے ایمان کچھ چنگے نے انہاں بے ایماناں نالوں یا تسی لئی فارختی لکھی ہوئی ہے کتاباں وچ أَمْ يَقُولُونَ نَحْنُ جَمِيعٌ مُنْتَصِرٌ بھلا آخدے نے ساڈا جتھا ہے اپنا بچا کرن جوگا سُهْزَمُ الْجَمْعُ وَيُوَلُّونَ الدُّبُرُ ہونے ہار جائے گا وہ جتھا تے نسن کے پٹھاں پھیر کے بَلِ السَّاعَةُ مَوْعِدُهُمْ وَالسَّاعَةُ أَدْهَى وَأَمَرُ تگو قیامت ہے وقت اونا دے اصل وعدے دا تے قیامت بڑی آفت ہے تے بڑی کوڑی ان المجرمین فی ضلال وسعر پاپی ضرور پائے ہوئے نے غلطی تے بے عقلی وچ یوم یسحبون فی النار علی وجوہہم ذوقوا مس سقر جس دن کسیٹے جان گی آگ وچ اپنے منہ دے پار چکھو مزہ جہنم دی آگ دا انا کل شیئ خلقناہ بقدر اساں ہر چیز پیدا کیتی ہے پہلے مٹ کے وا امرنا الا واحدۃ کلمح بالبصر تے نہیں ہے کم ساڈا پر اکو گل اکھ دے چمکارے برابر وَقَدْ أَهْلَكْنَا أَشْيَاعَكُمْ فَهَلْ مِن مُدَّكِرٍ تو ضرور اسی فنا کر چکے ہیں تو اڑے جہاں کئیاں نو پھر پلا ہے کوئی سوچن والا وَكُلُّ شَيْءٍ فَعَلُوهُ فِي الزُّبُرِ ہر چیز جو کیتیوں نے لکھی ہے دفتران بیچ وَكُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ تے ہر ایک نکی وڈی لکھی گئی ہے ان المتقین فی جنات و نہر بچ کے ترن والے نے باغاں تے نہراں وچ بیٹھے ہوئے فی مقعد صدق عند ملیک مقتدر سچ دی بیٹھک وچ کول بادشاہ دے جس دا سب اُتے قبضہ ہے